فوج چڑی وچ افسر آپ حسین پنجتن پاک دی فوج چڑی وچ افسر آپ حسین حسین علی دا مینو انج پیا دسدا جویں وچ وی قرآن دے سورت پہلی نکتے والا گین رکھ لے لاج سید دیوانی تیرا نام سید کون ہے جگ وچ آیا نہ کوئی سکی او دے نال دا جگ وچ آیا نہ کوئی سکی او دے نال دا سب دیاں مشکلاں مصیبتاں جو ڈال دا سب دیاں مشکلاں مصیبتاں جو ڈال دا دریا کے مل لے حسین پال دا علی دے لال دا علی دے لال دا علی دے لال دا علی دے لال دا او جگ وچ آیا نہ کوئی سکی او دے نال دا سب دیاں مشکلاں مصیبتاں جو ڈال دا سب دیاں مشکلاں مصیبتاں جو ڈال دا دریا کے مل لے حسین لج پال دا علی دے لال دا ڈول دے نہیں رکی او دے دین تے ایمان دے چھڑ دے سہارا سب دولتاں تے مال دا دریا کے مل لے حسین لج پال دا علی دے لال دا کدی سن تے زوال دا دریا کے مل لے حسین لج پال دا علی دے لال دا علی دے لال دا صدقے نہ دے اسی جل سانو جانا دنیا تے آخر چ جڑا اے سنبھال دا دریا کے مل لے حسین لج پال علی دے لال دا خوف ہوتا حشر میدان دے ہاں رکھ دے نی خوف ہوتا حشر دے میدان دے اونا دے انعام والے دیوے پال دا دریا کے مل لے حسین لج پال دا علی دے لال دا علی دے لال دا لال دا علی دے